السلام علیکم، میں ہاں راول راڑ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دی اس بیٹھک وچ اسی گل کراں گے بلوچستان اندر جیہڑے ست فوجیاں دے اتے حملہ ہویا ہے اور اوہ شہید ہو گئے نیں۔ تے دوجا، اج محترمہ بے نظیر بھٹو دی برسی دے موقع تے بلوچستان دے لیڈر اختر مینگل دی کیتی گئی تقریر بارے۔ اس توں پہلاں کہ میں تفصیل نال گل کراں، میں اپنے اوہناں ویراں اگے بینتی کردا ہاں جنہاں ہالی تک میرا چینل سبسکرائب نہیں کیتا یا جو پہلی وار ویکھ رہے نیں، اوہ میرا چینل سبسکرائب وی کر لین تے نال ہی گھنٹی وی وجا دین، تاکہ میرے وی لاگز دے نوٹیفکیشن اوہناں نوں ویلے سر ملدے رہن تے اوہ ویلے سر ویلے دی گل ویکھ سکن۔ اج اک خبر مطابق بلوچستان دے ضلع ہرنائی اندر شارگ قصبے دے لاگے فوجی چوکی اتے کجھ بلوچ حریت پسنداں نے حملہ کیتا، جیہدے وچ پاکستانی فوج دے ست جوان شہید ہو گئے۔ کجھ ٹی وی چینلاں دے اتے ریٹائرڈ جرنیلاں نے آ کے اس خبر دے اتے تبصرہ کردے ہوئے فرمایا کہ انڈیا دی کارروائی ہے۔ میں حیران ہاں کہ انڈیا دی اینی جرأت کتھوں آ گئی کہ اوہ ساڈے سیٹل ایریے دے وچ آ کے ساڈی فوجی جواناں دی چوکی اتے حملہ کرے اور ساڈے فوجی جوان شہید کر چھڈے۔ اسے سال دی گل ہے کہ مودی نے اک جرأت کیتی سی کہ کجھ جہاز اوہنے ساڈی سرحد دے ارلے پاسے بھیجے، جتھے میری پاک فوج نے اوہناں جہازاں نوں اوتھے ہی مار سٹیا تے اوہناں دا ابھینندن پھڑ کے اوہدے چنگے رگڑے کڈھے اور فیر نک نال لکیراں کڈھا کے اوہنوں واپس کیتا۔ میری ملک دی بہادر فوج تے میرے ملک the number 1 agency دی موجودگی وچ مودی ورگے بزدل دی اتنی جرأت کس طرح ہو سکدی ہے؟ ایہہ اوہناں ریٹائرڈ جرنیلاں ولوں میری فوج دے اتے انتہائی بھونڈا الزام ہے کہ انڈیا نے آ کے ساڈے اوہ فوجی جوان شہید کر دتے نیں۔ ایہناں ریٹائرڈ جرنیلاں میری فوج نوں بدنام کیتا، جیہدے تے میں دکھ دا اظہار ہی کر سکدا۔ ایتھے میں اک بینتی کردا ہاں، اسی کد تک اپنا گند منجی دے تھلے لکاندے رہواں گے؟ اسی کد تک لوکاں کولوں حقیقت چھپاندے ہوئے کبوتر وانگ اکھاں بند کر کے بیٹھے رہواں گے؟ اسی کیوں سچائی لوکاں نال شیئر نہیں کردے؟ بھائی، جے ایہہ یوٹیوب دی پالیسی دے خلاف نہ ہوندا تے میں سینکڑے تصویراں تے ویڈیو شیئر کر سکدا ساں۔ تسی ہلے وی گوگل تے جا کے بلوچستان انسرجنسی دے حوالے نال اگر امیجز جیہڑے نیں اوہ سرچ کرو تے تہانوں اک نہیں کئی تصویراں مل جان گیاں، جیہدے وچ بلوچستان دے کچے گھراں دے وچ جا کے گولیاں ماریاں جا رہیاں نیں اور عورتاں باہر نکل کے ہتھ اوہناں اسمان نال چکے نیں اور کئی جگہ دے اتے بغیر کسے قانونی عمل توں گزارے جواناں نوں پچھے ہتھ بنھ کے گولیاں ماریاں جا رہیاں نیں۔ دور دی گل نہیں، اسے سال دی گل ہے۔ اک انتہائی ذہین تے ہونہار طالب علم حیات بلوچ، جیہڑا اک بہت ہی غریب پریوار توں تعلق رکھدا سی، اوہ چھٹیاں کٹن واسطے اپنے پنڈ گیا، جتھے اس دی ماں تے اس دے پیو دے سامنے ساڈے فوجیاں نے سرعام اس نوں گولیاں ماریاں۔ نہ صرف گولیاں ماریاں، بلکہ اوہدی لاش نوں اس دی ماں دے دوپٹے نال بنھ کے اس دی ماں تے پیو دے سامنے سڑک دے اتے گھسیٹیا، جو بے قصور سی، خالی ہتھ سی، جس دا کسے وی سیاسی پارٹی نال تعلق نہیں سی، نہ ہی اس دا تعلق کسے مزاحمتی تحریک نال سی۔ تے فیر ساڈا اک حاضر سروس میجر جنرل وردی پا کے اس دے گھر گیا اور اس دے ماں پیو نال دکھ دا اظہار کیتا اور اوہناں نوں انصاف دیوان دا وعدہ کر کے آیا۔ اس دیاں قاتلاں دا کی بنیا؟ میری تے جرأت نہیں کہ میں ایہہ پچھاں کہ دسو جی، اوہناں جنہاں نے اوہ شہید کیتا سی بچہ، اوہناں قاتلاں دا تسی کی کیتا ہے؟ تسی آپ ہی آ کے لوکاں نوں دس دیو۔ انج ہی کجھ 3-4 سال پہلے دو بے قصور بچیاں نوں جدوں گھروں اغوا کر لیا گیا تے اس وقت میں اک نظم لکھی سی ہتھ جوڑ کے، اوہ میں نظم تہاڈے نال شیئر کردا واں۔ اور اس نظم نال میں اس وقت بینتی کیتی سی کہ گل خان نصیر تے نواب نوروز خان دے سپوتاں نوں بند گلی وچ نہ تکو۔ میرے تقدیر دیاں مالکو، میری دھرتی دیاں راکھیو، گل سن لو یار پیاریو، گل سن وردی والیا وے۔ میرے جودھے یار بلوچاں دی، جنگ جتی نہیں جاندی گولیاں نال، کوئی ہردا نہیں جنگ سوچاں دی۔ توں ٹکڑے نہ کر دھرتی دے، ساہ ٹٹ جانے دم بھردی دے، ترلے بجھ میں لوچاں دی۔ گل سن وردی والیا وے، میرے جودھے یار بلوچاں دی، جنگ جتی نہیں جاندی گولیاں نال، کوئی ہردا نہیں جنگ سوچاں دی۔ اس 70 سالہ لڑائی دے وچ پنج فوجی آپریشن کیتے گئے، بے شمار بلوچ شہید کر دتے گئے، غائب کر دتے گئے، بے شمار بلوچاں دیاں لاشاں بغیر شناخت توں دفنا دتیاں گئیاں اور کئیاں دیاں ماواں تے دھیاں بھیناں اج تک انہاں دے فوٹو چک کے سڑکاں تے رلدیاں پھردیاں نیں۔ اختر مینگل دا چھوٹا بھرا 17 سال دی عمر وچ غائب کر دتا گیا، جس نوں وزیر اعظم پاکستان ذوالفقار علی بھٹو لبھدا رہیا اور اپنے آرمی چیف اگے ترلے پاندا رہیا کہ اس دی لاش ہی دے دیو، لاش نہیں دیندے، قبر ہی دس دیو۔ نہ اس نوں لاش دتی گئی، نہ قبر دتی گئی وزیر اعظم پاکستان نوں۔ تے اس دا بھرا اختر مینگل، اوہ دکھ جیہڑا اس دے سینے چ اج وی ہرا ہے، اوہ کی کہہ رہیا ہے، ذرا سنو۔ میں اس گھر میں ایک پل بھی نہیں رہ سکتا جہاں پہ میری ماں بہنوں کی عزت محفوظ نہ ہو۔ اب ملک کو چھوڑیں، لوگ ہجرت کرتے ہیں، لوگ اپنا گھر بار چھوڑ کے جاتے ہیں، اس سرزمین کو چھوڑ کے جاتے ہیں جہاں پر ان کی عزتیں محفوظ نہیں ہوتی۔ ہم اس ملک سے علیحدہ نہیں ہونا چاہتے، لیکن ہماری عزتوں پر ہاتھ مت رکھو، ہمارے بچوں کو یتیم مت کرو، ہماری ماؤں بہنوں کو بیوہ مت کرو۔ ہم آپ لوگوں کے ساتھ چلنا چاہتے ہیں، لیکن آپ جب اس نہج پر پہنچ جائیں گے، پھر ہم سے گلہ مت کریں۔ یعنی اس زخم دے بعد وی اوہ کہہ رہیا ہے کہ اسی تہاڈے نال رہن واسطے تیار ہاں، صرف عزت دیو۔ اختر مینگل دی میں ایہہ پوری تقریر اپنے چینل تے اپلوڈ کیتی ہے۔ اگر تسی نہیں سنی تے اوہ تقریر ضرور سننا کہ اوہ کس طریقے نال گل کر رہیا ہے۔ میرے ولوں اینا کجھ ہی، جیوندے رہے تے فیر ملاں گے۔ رب راکھا۔